الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ورفعنا لك ذكرك. وقال الله تعالى في مقام آخر: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھ. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آله وصحابه أولي الصدق والصفاء. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. ہم سفیروں باغ میں ہے کوئی دم کا چہچہا. ہم سفیروں باغ میں ہے کوئی دم کا چہچہا. بلبلیں اڑ جائیں گی، سونا چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود. میرے بھائیوں، گھروں میں درود پڑھنا آسان، مسجد اور محراب کے اندر درود پڑھنا آسان ہے. یاد رکھ لو، پڑھنے کا مزہ تو تب آئے فیض آباد کی ٹھنڈی راتیں اور جناب اعلیٰ فیض آباد کا وہ میدان یہاں پہ جناب آسمان پہ جناب اعلیٰ سوائے چاند ستاروں کے کوئی چیز نظر آ رہی ہو، پھر بھی بندہ رسول اللہ پہ درود پڑھے، پھر پتہ چلتا ہے واقعی عشق ہے. درود پڑھنے کا مزہ تب آتا ہے سامنے پھانسی کا پھندا ہو اور اڈیالہ جیل کی طرف غازی ملک ممتاز حسین قادری جا رہا ہو. درود پڑھنے کا مزہ تب آتا ہے، درود پڑھنے کا مزہ تب آتا ہے جب چاروں طرف سے گولیاں برس رہی ہوں، تیرے قریب آقا پہ کوئی سلام پڑھے، اس کو کیا انعام ملتا ہے مولانا فرما گئے: جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، جو پڑھے گا
साहिबे लौलाक के ऊपर दुरूद आग से महफूज उसका तन बदन रह जाएगा बस रसूलुल्लाह का अदल सो कम ख्वाब की पोशाक पे नाज़ान हो अतलसो कम ख्वाब की पोशाक पे नाज़ान हो इस तने बेजान पर खाकी कफन रह जाएगा बस रसूलुल्लाह का दीने हसन सब फना हो जाएंगे काफी लेकिन हश्र तक सब फना हो जाएंगे काफी लेकिन हश्र तक नात हजरत का जुबानों पर सुखद रह जाएगा बस रसूलुल्लाह का दीने हसन रह जाएगा। अल्लाह तबारक व तआला जल्ला व अला दी हम्द व सना तो बाद आकाए नामदार शफी रोज़ शुमार हुजूर अहमद मुश्तबा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात तैयबा ते करोड़ा मरतबा दरूद व सलाम ने नजराने पेश करने के बाद सदर महफिल आले नबी औलाद अली फ़ख्र सादात हुजूर किबला पीर सैयद इनायतुल हक शाह साहब सुल्तानपुरी दामत बरकात मुलालिया अमीर तहरीक लब्बैक या रसूलुल्लाह रावलपिंडी रवियन और फ़ख्र अहले सुन्नत हज़रत अल्लामा मौलाना उस्ताजुल उलमा हज़रत अल्लामा मोहम्मद इकरामुल हक कुरैशी साहिब दामत बरकात मुलालिया फ़ख्र अहले सुन्नत हज़रत अल्लामा मौलाना मोहम्मद इसहाक ज़ियाई साहिब दामत बरकात मुलालिया लायक सदवकार सब तकरीम हज़रत अल्लामा मौलाना बशारत महमूद ज़ियाई साहिब दामत बरकात मुलालिया और आशिक मदीना इज़्ज़त माब जनाब हाजी मलिक इफ्तिखार अहमद साहिब और गाँव नूना शरीफ इस्लामाबाद दे तमाम नौजवान बुजुर्ग बच्चे और बैठे हुए स्टेज पे सारे उलमा मशाइख सूफिया सादात हुफाज कुर्रा मैं किसी का नाम नहीं लै सकिया तो बिल्कुल परेशान नहीं होना तुसा इस सर्दी के अंदर जिस करीम आका की मुहब्बत चाहे हो वो तुहाडे साडे नाम जानते ने साडी मुहब्बत की औकात भी जानते हबाब जी वकार किबला शाह साहब ने बड़ा खूबसूरत खिताब फरमाया कुछ गल्लां जो वजाहत तलब रह गई उस जानिब में इशारा करांगा लेकिन उस तो पहले मेरे ते इन्होंने कुछ पाबंदियां भी लाइया ने
انہاں پابندیاں دا دورانیہ مزید آدھا گھنٹہ رہ گیا کہ اتنی دیر تک میں کوئی سخت گل نہیں کرنی جڑی تانوں چبھن والی ہوئے کہ آدھا گھنٹہ انہاں کہا جی پہلے اس قوم دا ذہن صاف کرنا ہے، انہاں نوں دسنا ہے کہ بھی جس اسلام واسطے اسی تواڈے دروازے تے آئے ہیں اس اسلام دی برکتاں کیا ہے، جس حبیب دا میلاد اساں منا کے بیٹھے ہیں اس حبیب دے میلاد دا تقاضا کیا ہے؟ کیا صرف لنگر کھا کے چلے جانا یا نعت خانہ دیا نعتاں سن کے روپیے 4 سٹے، مولوی دی تقریر سن کے 4 آنے سٹے تے تسی گھر نو چلے گئے، مولوی خوش، نعت خان بھی خوش، مولوی نو تسی 40-50 ہزار دے دیتا، نعت خان نو پیسے دے دیتے، تسی سمجھا کہ اسی بخشش دی جناب اعلیٰ ہون سند لے لئی ہون مزید دین دا کم کرن دی ضرورت نہیں۔ تے آؤ تواڈے نال اج کچھ کھریاں گلاں کرن تو پہلے تانوں اے دسنا ہے کہ اسلام دی اہمیت نو سمجھو، تواڈی کوئی قدر ہے، ساڈی کوئی قدر ہے تے رسول اللہ دی وجہ تو ہے۔ اگر رسول اللہ دی نسبت نہ ہوندی تواڈی ساڈی کوئی قدر نہیں سی۔ یہ سب صدقہ اس کریم دا ہے جہدے صدقے ہزاراں گناہاں دے باوجود بھی ساڈے چہرے سلامت رہے، یہ سب صدقہ اس کریم دا ہے جہدی برکت دے نال بڑے بڑے عیباں والے بندے بھی اتھے بیٹھے تے مالکہ نے انہاں دے عیباں تے پردہ پوشی کیتی ہوئی ہے۔ محفل دے ایک کونے تو لے کے دوسرے کونے تک اگر سارے دے سر تے قرآن رکھ کے انہاں دے موبائلاں دے کوڈ لے کے چیک کرو تے وچ کئیاں دے موبائلاں وچ گانے، فلماں، ڈرامے اور بےہودہ ویڈیو تصویراں ہون گیاں، پھر بھی کسی دی شکل نہیں بدلی ہے، صدقہ رسول اللہ دا ہے۔ پھر بھی کسی دے تے قہر نازل نہیں ہویا، صدقہ مصطفیٰ دا ہے۔ پھر بھی کوئی زمین وچ غرق نہیں ہویا، یہ رسول اللہ دی نسبت ہے۔ میں صرف یہ کہہ رہا کہ جنہاں دے صدقے بندہ بچہ پھرے نا، کدی انہاں دے احسان بندے نو بھولنا نہیں چاہیے۔ بندے نو ہمیشہ اپنے مالکاں دے احسان دے زیر بار رہنا چاہیے اور تسلیم کرنا چاہیے۔ ایک کتا 2 روٹیاں پچھاڑی کھڑا ہوئے اور امتی اپنے نبی دی پہچان بھول جائے تو یہ پھر کتے نالوں بھی بدتر ہو گئے۔ اس واسطے سمجھدار ہوئی ہوندے نے جڑے اپنے مالک نو پچھاڑن تے مالک دا حق بھی پچھاڑن۔ اساں وڈیاں تو سنیا کہ کتا ہلکا بھی ہو جائے تے مالک سامنے آ جائے، مالک نو نہیں پیندا، کو 2-4 واری ہوندے تو پھر بھی بلا جاندا ہے۔ کتا ہلکا ہو کے بھی مالک دی پہچان رکھے تے بندہ سمجھدار ہو کے بھی مصطفیٰ دے دین نو پہ جائے تے پھر آکھے کہ جناب عالم میں عاشق ہاں، ہم بھی عاشق رسول ہیں۔ یہ تے پھر میں آگے چل کے گلاں کراں گا نا کہ جن دے نال بھی گل کیتی دین تے سب تو بڑا حملہ کرن والا بھی ایسی تے گل ہوئی تے انہیں سب تو پہلے یہ گل کیتی ہم بھی تو مسلمان ہیں، ہم بھی تو عاشق رسول ہیں۔ عاشق رسول تو تھلے کسے گل نہیں کیتی۔ تانوں اج اے دسنا ہے کہ عشق کی ہوندا ہے تے گلاں کی ہوندیاں نے۔ عشق زبانی کلامی دعویاں دا نا نہیں ہوندا، عشق ہوندا ہے زبان بولے نہ بولے زمانہ بولدا ہے، اے عاشق رسول جا رہے ہیں۔ اچھی بولو، قرآن پڑھیے جی، اجازت ہے جی، اچھی بولو، ایک باری پھر بول۔ خالق کائنات نے ارشاد فرمایا ورفعنا لقد ذکرک، ایک مقام تے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اے محبوب فرما دے اگر تسا اللہ نال محبت دے دعوے دار ہوئے پھر کی کرو، فاتبعونی میری اتباع وچ آ جاؤ، پھر کی ہوئے گا، یحببکم اللہ، اللہ تواڈے نال محبت فرماوے گا۔ اس کونے تو بیٹھے ہوئے بندیاں تو لے کے اس کونے تک بیٹھے ہوئے مصطفیٰ دے غلاماں تو میرا ایک کو سوال ہے، ایتھے خدا دی توحید نو منن والے تے سارے بیٹھے، ہر کوئی پڑھن والا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایتھے سارے جناب اعلیٰ کلمہ توحید پڑھن والے بیٹھے نے۔ میرا سوال انہاں سارے کولوں بندا ہے کیا تانوں خدا
کریم دا دین نہیں کہنا کہ جناب اعلیٰ نیکیاں دے وچ مقابلے کری دے نے گناہاں تے بدکاریاں وچ مقابلے نہیں کری دے کیا تانوں قرآن نے نہیں آکھیا فاستبقوا الخیرات اور نیکی کے کاموں میں ایک دوسرے سے آگے نکل جاؤ مطلب کی ہے کہ فلانا ہر پیر نو روزہ رکھنا ہے تو پیر بھی رکھنا لے جمعہ بھی رکھ تاکہ پتہ لگے تو واقعی نیکیاں وچ مقابلہ کیتا فلانا روزانہ 5 سپارے قرآن پڑھتا ہے تو 10 سپارے پڑھتے مقابلے نہ مزہ بھی آوے فلانا جناب اعلیٰ اور مسجد بڑھا گیا ہے تو مسجد دے نال سونا مدرسہ بھی بڑھا پتہ لگے نیکی دا مقابلہ آیا ہے فلانے نے مدرسے نو جناب اعلیٰ جا کے 50,000 دیتا تو آگ میں ہر مہینے تھے روٹی کھانا لے بچیاں نو آٹا پہنچاواں گا پتہ لگیا نیکی دا مزہ بھی آئے لیکن اتھے مقابلے دے انداز بدل گئے اتھے ایک نے بیل کروڑ روپے دا خریدیا دوجا کیا میں کدے نالوں بھی بڑا خریدنا ہے ایک نے کتا 10 لاکھ دا خریدیا دوجے نے کیا نہیں جی میں تے 20 لاکھ دا خریدنا ہے ایک نے بیٹی دا لہنگا 12 لاکھ دا بنوایا دوجے آکیا اے تے کوئی ٹھیک نہیں سی میں 15 لاکھ دا بناواں گا اس مقابلے دا کوئی فائدہ کچھ بولو اس مقابلے دا فائدہ نہیں ہے یہی گل تانوں سمجھاون واسطے آیا اور اللہ دی قسم ہے جب مصطفیٰ دی نسبت نہ ہوندی ایویں دے مقابلے کرن والے دی شکلاں کدوں دیاں بگڑ چکیاں ہوندیاں اسے واسطے تے شاید سردار بول پہ آیا کہ مہربان سلطان ذیشان کرم کمائیں بھلا ہوئی ککھاں وچے رول دے سن بخت میرے ہو ککھوں لکھ بڑھایا بھلا ہوئی تے کلر شور زمین چے مہربانا بوٹے کرمان لائے بھلا پتا سارا سردار نو کی پیادا ہو پردے اے بات پائے بھلا خدا دی قسم اگر نسبت رسول اللہ دی نہ ہوندی اس قوم دیا خطاواں پچھلی قوم نالوں وڈیاں نے اس قوم نے ہفتے نو مچھی دا شکار کیتا جس نے مالک نے منع کیتا سی مچھی نہیں پکڑنی انہوں نے مچھلی دا شکار کیتا تے خالق کائنات نے انہوں نے جناب اعلیٰ بندر تے خنزیر تبدیل کر دیتا کونو کے ردتن خاسین اللہ نے انہوں نے دھتکارے بندر بنا دیتا دس مسلمانہ وہ بچی پکڑن تے باندر بڑھ جاون تے اے مسلمان زنا کر کے شراب پی کے فلمہ دیکھ کے ڈرامے دیکھ کے جناب اعلیٰ پک پک کر کے تے چگلیاں تے غیبتاں کر کے پھر بھی اپنا چہرہ لے کے بیٹھا آیا ہے پھر بھی اپنی شکل جناب اعلیٰ شیشے میں دیکھ دائے تے جناب اعلیٰ نہ اکھ نکلی ہوتی ہے نہ نک وگا ہوتا ہے نہ کر ڈگے ہوتے ہیں ایک اس واسطے سب صدقہ رسول اللہ دائی جنہاں دی سفارش دی برکت نال جناب اعلیٰ توبہ دے دروازے کھلے ہوئے نے اسے واسطے تے بریلی والا بابا فرما گیا کہ کیا ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ کیا ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ
ناز لیتی ہے گناہ پرہیزگاری اس واسطے یہی گل سمجھاون واسطے تواڈے دروازے تے چل کے آ گئے او مسلمانوں اج نوجوان بھی ساڈی گل نہیں سندا اے میچاں پیچھے کرکٹ پیچھے فلماں پیچھے نمازاں چھوڑ کے جاون والا بچہ بھی ساڈی گل نہیں سندا اے بھی کہندا ہے مولوی کملے ہو گئے اج ساڈیاں سکولاں کالجاں یونیورسٹیاں دیاں بچیاں وی دین دی گل سننا گوارا نہیں کردیاں او بھی کہندیاں نے مولوی ہمیں پابند کرنا چاہتے ہیں مولوی ہمیں پابند کرنا چاہتے ہیں ہمیں جناب اعلیٰ فلاں کے جلسے میں جناب اعلیٰ آزادی نظر آتی ہے فلاں کے جلسے میں ہمیں جناب یہ نظر آتا ہے عورتیں بھی آتی ہیں مرد بھی آتے ہیں ناچ گانا ہوتا ہے کوئی کسی کو اعتراض نہیں ہے مولویوں کو ہمارے اوپر بڑا اعتراض ہے اسی ہاتھ بند کے کہہ رہے ہیں کہ کیمرے کاٹے ایک کاٹے بچے نے سامنے کہہ رہے ہیں اور مسلمانوں کوئی سمجھن دی کوشش کرے انہاں بیٹیاں دے سر تے چادراں اساں نہیں دتیاں اے چادراں رسول اللہ نے دتیاں نے اے چادر نبی کریم نے دتی ہے او مسلمان بیٹی دی تے شان بھی بڑی اونچی ہے تے دا تے مقام بھی بڑا اونچا ہے آؤ 14 صدیوں پہلے چلو تانوں دسیے جدو عدی بن حاتم دی بہن روئی سی جدو حاتم دی بیٹی روئی سی رسول خدا دا گزر ہویا دروایا کیوں رو رہی ہے کیا ایدے سر سے چادر دے والا کوئی نہیں کہہ دیئے بھائی چھڑاور نہیں آیا پیو مر گیا ہے تیرا کوئی نہیں ہے سکی پیو دی بیٹی آج میری مینو کوئی چھڑاور والا ہونا تیرے سر سے چادر دے والا ہونا تے میرے نبی دے سردار نے مزمل دی چادروں دے سر تے پوا کے میرے قریب آقا نے مزمل دی چادر پوا کے اپنے عمل ثابت کیتا تاکہ مسلمانوں نو پتہ لگے بیٹی بیٹی ہوندی ہے پاوے مومن دی ہوئے پاوے کافر دی ہوئے اگر ساڈی قوم نو اے نظر آیا ہوتا اج قصور دی زینب دی لاش کوڑے تے نہ پئی ہوندی اج قصور دیا 11 بچیاں 5-5 6-6 سال دیا عزت لٹ کے روڑی تے نہ سٹیاں جا دیا انہاں بچیاں نو ڈالیاں وچ نہ سٹیا جاندا اے ساری چیزاں کیوں ہوئیاں اس قوم نو ہر چیز دا پتہ ہے اینو پتہ ہے 8 بج گئے نے دفتر جاون دا ویلا آ گیا اینو پتہ ہے اور جناب اعلیٰ اور ٹائم آ گیا ہے اس وقت جناب اعلیٰ جانورانو چارہ پاون دا وقت آ گیا ہے اس وقت جناب اعلیٰ کھیتی باڑی کرن دا وقت آیا نہیں پتا تے اس چیز دا نہیں پتا کہ ہن رسول اللہ دے دین تے پہرے دا وقت آ گیا تھوڑا زانہ دا وقت آ گیا اسی یہی کہنا چاہ رہے ہیں سب جو اس چیز رو اے مسلمان واسطے جان روے نہ روے مسلمان دا ایمان قائم رہنا چاہیے کچھ بولو یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اچھا بھئی ایک تے ہے کہ جڑے نا پیسے دے لین دین ویلے گلاں نہ کرو میں جڑی گل کر رہا ہوں وہ گل تہاڈی گلاں نال اونچی بولو سبحان اللہ مسلمانوں سوال صرف اتنا ہے کیا بحیثیت مسلمان دے اسی سوچا کہ ساڈی ذمہ داریاں کیا جس کریم آقا نے سانو دیاں دیاں آبروہاں دے درس دیتے ہووے اس کریم دی امت تے عزتاں دی لٹیری ہو ہیپی نیو ایئر دے ہوتے
پی سی اواری دے اندر مسلماناں دی آبروئاں لٹیاں جاون تے میریٹ دے اندر دیاں دی قیمتاں لگن تے شراباں دیاں محفلاں سجن. اس واسطے ملک بنیا سی, اس واسطے کلمہ پڑھیا سی اس تے جنہاں بیٹیاں نو کریم آقا نے اللہ دی رحمت قرار دیتا, انہاں دھیاں نو مار مار سٹیا جائے اور وہ بھی مسلمانہ دے ملک چ, انہاں بیٹیاں نو مار مار کے جناب اعلیٰ انہاں دی لاشاں کوڑے تے سٹ دیتیاں جان, وہ بھی مسلمانہ دے ملک چ جنہاں نعرہ ہوئے پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا. اس قوم آؤ تو انہوں دسیے دھی دی قدر کیا ہوتی. چلیے 14 صدیاں پہلے سبحان اللہ اچھی بولو. آؤں مسلمانوں ذرا اور کریے. سنن دارمی دی غالباً دوسری جلدی پہلی حدیث. میرے کریم آقا دے سامنے ایک بندے نے آ کے اپنے جرم دا اقرار کیتا, حضور ساڈی بخشش دا کوئی سامان ہوئے گا کہ نہیں ہوئے گا, سب بتاں دی پوجا کرن والے, جرم کرن والے, خطاواں کرن والے. حضور میری ایک بیٹی سی, جدوں میں دروازہ کھڑکانا سا در کھول دی سی, میرے بلاوڑ تے دوڑ کے آندی سی میں لوگاں دی گلاں تو بچن واسطے ایک دن گھر دے سامنے والے کنویں تے ٹر گیا, اپنی بیٹی نو بھی نال لے گیا تے میں انہوں پانی دے کنویں وچ چلا میں جناب اعلیٰ دھکا دے دیتا. اس ویلے وہ پانی وچ گری, آخری واری دے منہ وچوں جو آواز نکلی وہ آواز سی یا بتاؤ ہائے میرے بابا میں تیری بیٹی ہوں میں نو بچا لے. حضور سن کے روئے, اتنا روئے کہ آقا دی داڑھی آنسواں نال تر ہو گئی. صحابہ اس بندے نو کہندے نے تینو ایک گل نہیں سی کرنی چاہیے, تو رسول اللہ نو رلا دیتا ہے, تو کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی آنکھ پر نم کر چھوڑی آنے, تینو ایک گل نہیں سی کرنی چاہیے. حضور فرماندے نے نو چھوڑ دے ہوئے نے جو کیتا وہ دسے آئے. ایک باری پھر دس تیری بیٹی نے کی آکھیا, انہیں پھر آکھیا حضور تیری بیٹی سی جس ویلے میں انہوں کوئے دے اندر سٹیا, انہیں میں نے آکھیا یا بتاؤ ہائے میرے باپ میں تیری بیٹی ہوں میں نو بچا لے. میاں محمد بخش دا قلم اٹھیا, بابا فرماتا ہے دھیاں لئی پردیس وے باب تے پترا لئی جاگیرہ چپ رہنا دیکھو جنہ کہیا اے دھیا دیا تقدیرہ. کچھ بولو مصطفیٰ کریم نے علماء غور کرتے جاؤ. اے میرے کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے علماء تو ایک سوال ہے, جس کریم آقا دے سامنے ایک اس دور دی بیٹی دی گل ہوئی جڑی ہے کافر سی, کفر دے دور دے اندر جناب اعلیٰ باپ تو پیدا ہوئی سی, ادوں دے پیو نے کلمہ بھی نہیں سی پڑھیا, رسول اللہ تے اندے واسطے رو پے. تے پھر میرے آقا نے فرمایا جنہوں اللہ نے دو بیٹیاں دیتیاں یا دو بھیڑا دیا نے کفالت کی تھی, وہ جنت کلا نہیں جائے گا, یہ دو انگلانجے میں جڑیاں ہوئی نے تیرے موڈے نال موڈا جوڑ کے جنت داخل ہوئے گا. حضور نے تے کافر دی بیٹی مرڑتے بھی آنسو بہا دیتے, یعنی اس دور دا جو جناب اعلیٰ مسلمان نے اس کفر دے دور دے بندے نے اس وقت مسلمان ہویا کہ انہیں گل سنائی زمانے کفر دی, اس دور دی گل سن کے حضور رو پے. تے جڑا مسلمان ہو کے بیٹی ہمارے کسے دیا جو مسلمانوں کے جناب اعلیٰ بیٹیاں نو چک چک کے روڑیاں تے سٹے تے اس تو بھی پامال کرے, انہوں تے میں درندہ بھی نہیں کہہ سکتا کہ درندہ ہوتا تے صرف جان دا دشمن ہوتا, عزت دا دشمن سے نہ ہوتا. جو میں پاکستانی بیٹیاں دیا اس تا پامال ہو رہی ہو, میری گل صرف اس قوم تو اتنی ہے, اگر ایسا واقعی رسول اللہ دا کلمہ پڑھیا, اگر واقعی ایسا نو مصطفیٰ دے دیر
دی غیرت ہوندی تے اللہ دی قسم ساڈے سراں تے بدماش مسلط نہ ہوندے جڑے اس وقت کر بیٹھے ہو اللہ دی قسم کدی بھی ساڈیاں تہاڈیاں بیٹیاں دے محافظ نہیں ہو سکدے اے نونا دی بیٹی دے اسلام آباد دی بیٹی دے پنڈی دی بیٹی دے پاکستان دی بیٹی دے عالم اسلام دی بیٹی دے ہمدرد نہیں ہو سکدے انہاں نو صرف اپنے گھر دا پتہ ہے شاہ صاحب آج بڑی گل کر رہے سن پچھلے جلسے دے حضرت نے فرمایا سنو اے لوگو آج تک تسا نہیں دیکھیا کہ عمران نے جلسے وچ لیا کہ اپنی بہن نچائی ہوئے آج تک تسا نہیں دیکھیا کہ جناب اعلی شاہ محمود قریشی نے آ کے اپنی بیٹی نچائی ہوئے جہانگیر ترین نے اپنی بیٹی نچائی ہوئے انہوں نے آ کے کنہ دیا بیٹیاں نچائیاں اپنے ووٹراں دیا تے سپورٹراں دیا تے پتہ چلے کہ اور کنجر نہیں کنجر ہو نے جڑے اپنی بیٹیاں تے بہناں لے جاندے نے یا پھر انہوں نے جا کے نعرے لاندے نے پیغام صرف اتنا ہے اگر واقعی ساڈے اندر غیرت اسلام دی اگر واقعی ساڈے وچ اسلام دا درد ہے تیرے پوچھتے صحیح اپنے آپ تو 70 سال تک تو پرچیاں کنہ نو دیتیاں 70 سال تک تو سپورٹاں کنہ دیاں کیتیاں انہاں دیاں جنہاں پاکستان دے راز وچ انہاں دیاں جنہاں لوگاں نے مسیتاں دے 3 سپیکر اتار دیتے 70 سال تک تو سب کنہ لوگاں نے پیچھے جنہاں غازی ممتاز جیسا مجاہد پھٹے لا دیتا کنہ لوگاں نے پیچھے کھڑے رہے جنہاں ختم نبوت دے پہرے دارانو سیدھیاں گولیاں مارن دے آڈر دے دیتے تو سب کنہ دے نال کھڑے رہے 70 سال تک دسا تے سیاں مسلمانوں تو سب کنہ لوگاں دی پشت پنائی کی تھی جڑے لوگ جناب اعلیٰ دین اسلام نال بغاوت کرتے رہے اج تر سوال ہے کہ تواڈے تو پوچھیے تانوں جھجوڑی ہے تے تساں اپنے گربان دے اندر جھانک کے اپنے آپ تو پوچھو کہ جناب اعلیٰ سانوں تے اس ویلے ہی اٹھ پڑنا چاہیے سی جدو آج تو 2 سال پہلے خبر آئی کہ پاکستان دے چولستان دے علاقے دے اندر قطری شہزادے انو تلور دے شکار دی بھی اجازت ہوندی ہے نالے پاکستان دیاں غریباں دیاں 12-13 سال دیاں نکیاں بیٹیاں دے شکار دی اجازت بھی ہوندی ہے تے قطری انہاں دی عزت لٹ دے جے کسے نو مار دے وڑ تے بیٹی پر جائے کسے غریب دی او دے ماں پیو نو 40-50 لاکھ دے کے چپ کرا دیتا جانا ہے خبردار جے آواز اٹھائی تے تیرا کچھ نہیں بڑھے گا 10 مسلمانوں کیا کسے بیٹی دی قیمت 50 لاکھ ہو سکتی ہے کسے بیٹی دی قیمت 50 کروڑ ہو سکتی ہے کسے بیٹی دی قیمت کیا دنیا جہان دی کوئی چیز ہو سکتی ہے یارو میری توڑی بیٹی ہوئے تے جناب اعلیٰ اساں تے ہوتی گالی سننا بھی گوارا نہیں کر دے کہ کوئی ہوتے بارے چنا دے با گل کر دے ذرا غور تے کرو سمہاں پہ ہوتے کتری قیامت گزری ہوڑی ہے جنہ دی دھی دی عزت بھی چلی جائے نالے جان بھی چلی جائے تے ایک قوم پھر بھی جناب جانا ویچڑا لے استا ویچڑا لے انو پرچیاں دے دے کے بہرا لالا کے جناب اعلیٰ انہاں دی سپورٹ بھی کیتی جائے دسو قیامت والے دنوں مرنا لیاں بچیاں نہیں پچھڑ گیا تواڈے کولو اج دے بدماش مسلط کرنے سن جنہاں استا بھی لٹ لیا جنہاں جانا بھی لے لیا قیامت والے دن نہیں پوچھنا کیا انہیں شہیدہ نے جنہیں شہیدہ دی برکت رل پاکستان بنایا جنہیں کیا اساں تے اس واسطے وطن بنایا سی کہ پاکستان کا مطلب کیا انج نہیں جنہوں کلمہ دائے ہوتے اچھا بولے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اجے بھی سارے اندے جواب نہیں دیتا کیا جناب اعلیٰ میری گل تو انہوں سمجھ نہیں آئی تو پھر کوئی شک نہیں ورنہ ہاتھ کھڑا کر کے بولو پاکستان کا مطلب کیا ایک باری تبو تے ہلے نو لگے پتہ کہ حضور دے نوکر بولے نے پاکستان کا مطلب کیا ادھر آواز روال آئیے ادھر والے بندیاں جناب اعلیٰ خاموشی اجے تک اچھی آواز صدا نہیں آئی اللہ کریم تو انو مدینے لے جائے بلند آواز جواب آئے پاکستان کا مطلب کیا سبحان اللہ دستور ریاست کیا ہوگا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا او مسلمانوں پیغام صرف اتنا ہے اگر واقعی
اس پاکستان دا وہی مطلب ہے جڑا تساں نعرہ لایا میں نعرہ لایا پھر اس وطن وچ اس طرح دے سوداگر کیوں آ گئے پھر اس وطن دیا بیٹی عافیہ صدیقی جیسی آج بھی غیران دی قید وچ کیوں بیٹھیاں رو رہی آنے اے قبلہ شاہ جی تو پوچھو ایک کل عافیہ صدیقی دی ماں تے ہوں دی بہن دے گھر گیا تے پتہ ہے ہوں دی ماں نے کیا کیا آج بھی میری بیٹی نو کہہ دینے امریکی انج کرے قرآن رکھنے باہر تیرے پیرہ تھلے ایک واری پہ قرآن تے پیر رکھ کے باہر چلی جاتے نو چھوڑ دے وانگے تے پتہ ہے صافیہ نے کیا کیا اے تے تو سب میں نو 86 سال دی قید سنائی جے رب میری زندگی 86 لاکھ سال بھی کرے میں اسے کوٹھڑی اچ مر جاؤں گی رب دے قرآن تے پیر رکھنا میں گوارا نہیں کرا گی اے دس مسلمانوں کوئی ہے پچھن والا ایٹمی طاقت بڑھانا لیا کولو کوئی ہے پچھن والا غوری تے عبدالی آلیا کولو کوئی ہے سوال کرن والا جناب اعلیٰ کہ مسلمانوں ذرا توجہ تے کرو کوئی ہے سوال کرن والا جناب اعلیٰ تے پیغام صرف اتنا ہے اگر واقعی تسا رسول اللہ دے دیوانے ہو اپنے آپ تو پوچھو کیا جناب اعلیٰ ہون وقت نہیں آیا کہ حضور دا دین تک تے لے آیا جائے اگر آگے آئے تے تسا بھی جناب اعلیٰ صدا بلند کرو پاکستان کا بولو پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اساں یہی پیغام کروں دے واسطے آئے ہن جاگ پوئے مسلمانوں ایک سوال پاکستان بھی کر رہا اندھے شہید بھی کر رہے اندھی دھرتی بھی کر رہی کہ دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا مطلب کیا وط ہندوستان ہی ٹھیک ہسے اتنے نقصان دا مطلب کیا جتھے پاک نبی دی عزت نہیں پاکستان دا مطلب کیا جس وطن دے اندر ختم نبوت تے ڈاکہ لگ جائے جس وطن دے اندر ناموس رسالت دے پہرے دارہ نو سیدھیاں گولیاں ماریا جاول جس ملک جناب اعلیٰ تیرے چوکھا تے چوراہاں وچ نکے نکے بچے بھیک منگنے ہون تے نکیاں نکیاں بیٹیاں سردی وچ آ کے تیری گڈیاں نو کپڑے مارن تے سوال کرن کیا وقت نہیں آیا کہ تو جا کے آکھے کہ ہن بھئی بس ساڈا انہاں نال گزارا نہیں ہے جنہاں نے ساڈی قوم دے بچیاں نو بھکاری بنا دیتا جنہاں ساڈے ملک نو بھکاری بنا دیتا ہن سانو ضرورت ہے تے رسول اللہ دے دین دی ہن لبیک آلیاں نال اساں کھڑے ہو گئے ہن اساں وی جناب اعلیٰ کہنے ہو کہ بلہ تیر تے نور نہیں آیا حضور دا دین آیا کہ آیا آیا دین آیا آیا ہاتھ اٹھا کے جناب اعلیٰ سجے کبے دیکھو کوئی ہاتھ تھلے نہ ہوئے بلند آواز دے اندر کہ آیا آیا دین آیا آیا اجے فیض آباد جتنی سردی بھی نہیں اجے جناب اعلیٰ چھت کھلی بھی نہیں پھر تیرے ہاتھ کیوں تھلے آ گئے ہاتھ اٹھا کے آیا آیا دین آیا آیا
بھائی یہ قوم کہہ رہی ہے نا ترانہ علی روک دیو ایک قوم کو پڑھن دیو قوم کہہ رہی ہے آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا کیڑا دین آیا جڑا دین حضرت ابو بکر صدیق نو یتیمہ دیا بکریاں چارن تے راضی کر لینا ہے کیڑا دین آیا جڑا حضرت عمر نو پیبند لگے قمیض بھی پوا دینا ہے کیڑا دین آیا غریب دا بچہ روے تے عمر نو آٹے دی بوری لدا کیوں دے گھر تک پہنچا دینا ہے اس دین دی گل کر رہے ہیں کہ آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا آیا تاجدار ختم نبوت تین واری کہنا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اوہ نوجوانوں تو سان جناب اعلیٰ کھڑے ہو کے دسنا ہے کہ جناب اعلیٰ ڈھولک دی تھاپ تے نچن والے نوجوان ہور سن لبیک دے ترانے تے جھومڑ والے محمد ربی دے غلامے بیٹھے ہوئے جناب لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سبحان اللہ بیٹھو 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 تشریف رکھو تشریف رکھو اچھی بولو سبحان اللہ اچھا بھائی ویسے ایک گزارش کراؤں جن نے پیسے تسی چھوڑ دیتے نا اینے بڑے میں ان کی سے خدمت کرنی ہوئے نا ان جی آ کے رکھ دیو تساں پیسے چھوڑ دیو ساری توجہ ہو جاندی ادھر تقسیم تے جنہیں کیمرے واسطے نیاز سکھنی ہو بلا شک کچھ بھی نہ کرے تے جنہیں جناب اللہ رسول دی رضا واسطے کرنی ہو ویسے بھی آ کے رکھ دیتے مالک دیکھ رہے ہیں تے اس واسطے گزارش ہے اے ہن کیمرہ جناب سارے دیکھ رہے ہیں حضور اے ان جی نہ سمیٹ دیو ایک پاس رکھ دیو اے توانوں دیکھ رہے ہونا کہ جی مولوی دی تقریر ہو رہی ہے تے سارے جناب پیسے دیتے ہیں اس واسطے بالکل جناب ہن اطمینان دے نال سناٹے نال ادھر اطمینان دے نال سارے بیٹھ جاؤ اونچی بولو سبحان اللہ تاجدار ختم نبوت دو ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آؤ مسلمانوں پیغام صرف اتنا ہے اگر واقعی ایسا رسول اللہ دے دیوانے ہو تے اے علماء توینا صوفیاء توینا مسجدہ تے محرابانے وارسا توی ایک سوال کر رہے آئے اسلام کہ اسلام اور ختم نبوت تے وقت آیا سی ایک وقت تے حضرت سالم جیسے حافظ تے کاری بھی میدان شرکل آئے ایک کتنا بڑا کاری سی جڑا قرآن پڑھے تے مسجد نبی دے دروازے تے آکے حضور بھی کھڑے ہو کے سنن لگ پہنے
حضور اندر داخل نہیں ہوتے جتنی دیر تک انہاں دی تلاوت نہیں مکتی جس ویلے یمامہ کا میدان سجے آئے اے بھی جناب اعلیٰ سواری تو ترک زمین کڑا کھود کے کھڑے ہو گئے دوویں طرف تو مٹی پا کے کہندے رہے تساں چل کے لڑو گے سالم جم کے لڑے میں تو انہوں دساں گا جناب اعلیٰ انج لڑی دائے یار ختم نبوت واسطے تے حضرت سالم جیسا کاری جان دے ورتے راضی ہو جائے تے اساں جناب اعلیٰ 2 دن کی چھٹی بھی کرنا گوارا نہ کریے تے آکھیے یہ صرف لبیک والوں کا کام ہے ایک اللہ زیب نہیں دے دیا یاد رکھ جتنا ختم نبوت تے ساڑا یقین ہے دکاندار دا بھی اتنا ہی ہونا چاہیے دائے مستری تے مزدور دا بھی اتنا ہونا چاہیے دائے فیکٹری تے کارخانے تے مالک دا بھی اتنا ہونا چاہیے کیونکہ جس آقا دا اساں کلمہ پڑھیا تساں بھی اسے آقا دا کلمہ پڑھیا کچھ بولو تے قبر بھی اسے آقا نے کمانا ہے حضرت فرما رہے سن جناب اعلیٰ کہ ماوی جتھے چھوڑ جائے گی رسول اللہ اتھے بھی کم آمن گے اے شیر ویسے میں آخر اچ پڑھ دا ہوں لیکن آج درمیان اچ پڑھ رہے ہوں اسے واسطے تے بوٹا گجراتی فرما گیا کہ جڑے کہندے سی مران گے نا تیرے آج انہاں باغیو ہاریاں لے جڑے تر سدے سن دید نور دلے جدو باغ خزان وال کھلے پنچھی اڑ گئے بار اڑاریاں نے محمد بوٹیا جگ دا پیار جھوٹا کملی والے دیا سچیا یاریاں میں انہاں تو کی امید نہ تانو جناب اعلیٰ غازی ممتاز بھی نہ بچا سکے انہاں تو تانو کی امید جو عافیہ صدیقی دی واپسی واسطے خط بھی نہ لکھ سکے انہاں تو تانو کی امید جو برہان وادی دے قاتل موتی نو بغیر ویزے دے اپنے گھر لے کے آ گئے انہاں تو تانو کی امید نے جنہاں نو اپنے ملک دی غیرت نہیں دین دی غیرت نہیں تہاڈی غیرت کیویں آ سکدی میاں صاحب سے بولے اجازت ہوئے دے پڑھ دے بابا فرماتا بے غیرت دیاری کولو سنگ کتے دا چنگا تے بے شرمی دے مرغے نالو ساگ سروان دا چنگا کوئی ڈاکو اگر آنا چاہے ایویں دا کوئی بدماش کہ ہم تو آپ کی خدمت کرنا چاہتے تھے ہمیں پوری خدمت نہیں کرنے دی گئی یعنی حالی تو آڈا باس لایا ہے اجے تک تو آڈی ہڈیاں دی مکھ کڈنی باقی سی اجے تک سانو موقع نہیں دیتا گیا پورا ایویں دا بندہ ہون ووٹ منگنا ہوئے تے وہ دے کے نعرہ لانا ہے آیا آیا دین آیا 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 انہوں کہنا بدماشو ساڑھی آنکھا بند سال ممتاز قادری دے لہو نل کھل گئیاں نے شہدائے ختم نبوت دے پاک خون نل کھل گئیاں نے اور کوئی بلے تیر نو نالا ووٹ منگن آیا تے ساڑھے طرف امیدہ نہ رکھے اسی یہی کہنا ہے کہ بھیڑا وانگ حلیمی تیری تے نیت دیا بھگیاڑا
فرشتے تیری دکھا گئے سارا واڑا ملک بھی لٹ گئے تے پھر بھی کہندے کہ اسی قوم دے خادم وطن بھی برباد کر گئے تے پھر بھی کہندے نے ایسا ملک نو روشن کرنا بیالا مستقبل دی طرف لے کے جا رہے ہیں میں کہنا چاہتا مسلمانوں چین کو لو صرف سی پیک دی گل نہیں ہے چین دے صوبے میں جتھے روزے رکھن دی پابندی ہے اتھے آزادی دی گل کرنا بھی پاکستان دی ذمہ داری ہے جناب اعلیٰ جتھے زبردستی رمضان اچ مسلمانہ دے منہ اچ پانی دیتا جانا ہے جناب اعلیٰ چین دے اندر ہو دے اس ظلم دے خلاف آواز اٹھانا بھی ہے پاکستان دی ذمہ داری سی اے میں تے کلے نعرے نہیں نہ کہ پاک چین دوستی زندہ باد چین نو دسو کہ کلی سڑک دی گل نہیں سڑک دی چین نو ضرورت ہے تے یاد رکھ چین دے مسلمانہ دی آزادی مسلمانہ دے دین نو ضرورت یاد رکھ لو ساڑھے واسطے چین جناب اعلیٰ اور کہنا چاہنے انشاءاللہ جدو حضور دا دین آیا پھر چین دے ہوتے انڈیا دے ہوتے عرب دے ہوتے عجم دے ہوتے جھنڈا پاکستان دا اے ملک بنے گئی اس واسطے میں واضح طور تے کہہ رہے ہیں اے ملک سرحداں دا پابند رہی اے دین جنت اساں جناب اعلیٰ ایمان رکھنے ہو سرحداں دا پابند نہیں کوئی میرے تے گل نہ کرے ہیں مولوی نے فتوہ داغ دیتا اے فتوہ لانا ہے تے اقبال تلا ایک کلام اقبال میں پیش کر کے تیرے کے جناب اعلیٰ کے گزرنا چاہنا اقبال کہنا ہے پہلے انہیں ایک طرح نہ لکھیا سارے جہاں سے اچھا ہندوستان ہمارا جس دورے اقبال دے کے روشنی نہیں سی ہوئی جس دورے اقبال نو چانر نہیں سی ہویا کہ حقائق کی نے حقیقت کی ہے مسلمان دا اصل ایمان کی ہے وہ دو ایک کہنا سی جس ویلے ان دین سمجھ آیا پھر انہیں کیا جناب اعلیٰ ہون میں جڑا نظریہ رکھنا میں وہ کلام پیش کرنا چاہنا اچھی بول بابا کہنا چین و عرب ہمارا ہندوستان ہمارا چین و عرب ہمارا ہندوستان ہمارا ہم ہیں قوم مسلم سارا جہاں ہمارا ہم ہیں قوم مسلم سارا جہاں ہمارا اور باطل سے دبنے والے اے آسمان ہی ہم 100 بار کر چکا تو امتحان ہمارا 100 بار کر چکا تو امتحان ہمارا ایک ادھر مولوی ہو جیوے دیا گلہ تساں کر دے ہو ایویں دا ملک بن گیا دے کھاواں گے کتھوں پھر روٹی کتھوں آسی پھر آئی ایم ایف نے قرضہ نہیں دینا پھر جناب اعلیٰ نظام کے میں چلے گا اسی دسنا چاہنے ہو جس دن پاکستان تے محمد عربی دا نظام آنا ہے اس وقت تسا دیکھو کہ برکتہ کے میں آن دیا اس ویلے تسا دیکھو کہ نعمتہ کے میں آن دیا اے میں نہیں کہنا اے بھی اقبال کہنا ہے کہ مسلمان غریب ہوئے فقیر ہوئے غیرت نہیں بیچنا غیرت کدی جڑے کافران تو قرضے لین دے بہانے اپنے نصاب تعلیم وچ کنجریاں دیاں گلاں لے آون تے بی بی خدیجہ پاک دے تذکرے کڈ دیون اما عائشہ دیاں گلاں کڈ دیون تے ملالہ جیسی گدیاں عورتاں دی گل لے آون جڑے جناب اعلیٰ دا کاراں دیاں گلاں لے آون تے رسول اللہ دی صحابیات دے تذکرے کڈ دیون اسلام دے فاتحین دیاں گلاں کڈ کے وچ جناب اعلیٰ نیلسن منڈیلا دا ذکر لے آون یا پھر مسٹر چپس دیاں کہانیاں لے آون انہاں لوگاں ملک کی چلانا ہے ملکی نہ محمد ربی دے فقیرہ چلانا ہے جنہ کہنا ہے آئی ایم دے پیسے بغیر گزارا ہو سکتا لیکن رسول اللہ دے دین بغیر گزارا نہیں ہو سکتا آؤ اقبال کی کہنا اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی اے طاہر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی اور آئین جواب
جوان بردا حق گوئی بے باقی اللہ کے شیروں کو آتی نہیں روباہی سونے مسلمانہ جدو اسلام نافذ ہوتا ہے تیرے اسلام کی کردہ ہے پھٹے پرانے کپڑے بھی ہوں زنگالیاں تلواراں بھی ہوں تے اسلام کیسر و کسرا نو شکست دے کے اسلام دے جھنڈے لہرا چھوڑ تے سپر پاور مسلمان دے نزدیک اللہ دی ذات کون ہے بولو اللہ دی ذات اللہ دی ذات رو سپر پاور منن والے اے بھی منن کے ماں دے پیٹ وچ بھی رب روزی دیندا ہے پھر آکھن کے امریکہ ناراض ہوا تو کھائیں گے کہاں سے ساڈے بچیاں نو یہی پڑھایا جاتا ہے کالجیں یونیورسٹیاں پڑھن والے نو مولوی جذباتی باتیں کرتے ہیں اقتصادی پابندیاں لگ گئی تو ان کو لگ پتہ جائے گا پترو ایک باری حضور دا دین آون دیو اساں تانوں کہنا چاہتے ہیں یونیورسٹیاں والےاں نو کالجاں والےاں نو پتر باقی چیزاں تو ٹائم ملے تے کچھ اپنے اسلام نو ہی پڑھیا کرو تانوں پتہ چلے اسلام جدوں بھی چلدا ہے اسلام تے چلن والا جدوں بھی چلدا ہے اپنے مالک دی امداد نال چلدا اپنی ذاتی قوت نال نہیں چلدا جنہاں نو یہ سکھایا جائے کہ کافر ناراض ہو گیا تو پھر کیا ہوگا پھر تو جناب ایسے ہو جائے گا ویسے ہو جائے گا اسی انہاں نو دسنا چاہتے ہیں ساڈیاں نہیں سمجھ آندیاں تے اقبال تو پوچھ لے کہتے جی اکیلا پاکستان کہاں مقابلہ کرے گا ایک تے ایسا بھونکیا جدو اسا فلسطین تے برما دی گل کی تھی اسمبلی وچ کہندا پاکستان نے کہ ساری دنیا کے مسلمانوں کا ٹھیکہ لیا ہوا ہے میں کہ کوئی ہوندا اوتھے محمد عربی دا نوکر اودے منہ تے چنڈ مار کے کہندا خبیثا ٹھیکہ لیا سی تے پاکستان بڑھایا سی نا کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا جے ٹھیکہ نہیں سی لیا تے وطن بڑھاون دی کی لوڑ سی پھر ہندوستان وچ رہ جاندے پھر اتھے کیوں آئے کہ تسا اس بنیاد تے وطن بڑھایا جتنے بھی لا الہ الا اللہ لے تکلیف ہوئے گی پاکستان دا وارث ہوئے گا اس واسطے تسا پاکستان بڑھایا سی نہیں تو پھر اتھے رہ جاندے اس نالوں چنگیاں سڑکاں بھی بن جانیاں سن تے اس نالوں زیادہ سہولتاں بھی مل جانیاں سڑکاں تے موٹر وے واسطے تے سی پیک واسطے پاکستان نہیں بڑھیا پاکستان رسول عربی دے دین واسطے بڑھیا اور یہ پکی بات ہے کلا پاکستان پوری دنیا دے کفر نہ لڑ بھی سکتا ہے تے انہوں لتاڑ بھی سکتا ہے تے حضور دا جھنڈا گاڑ بھی سکتا ہے بشرط کہ ساڑی قوم نو یقین ہوئے کہ روزی امریکہ نہیں دیندہ روزی اللہ دیندہ باہمیں فقیر ہوئے پر غیرت مند ہوئے اتھے بھی اقبال بولے ہیں میں نے لگتا ہے علامہ اقبال دی روح آگئی ہے اچھی بولو ایک باری پھر بولو ہاں بابا فرماندہ ہے جناب اعلیٰ کہ چڑھتی ہے جب فخر کی سان پہ تیغے خودی آئے ہائے کہ جناب اعلیٰ فقیری بھی ہوئے پر غیرت علی ہو جدو اینج دی فقیری مسلمان نو مل جاندی ہے پھر کی ہوندہ ہے کہندہ ہے ایک سپاہی وار کرے تے پوری فوج دے برابر ہوندہ ایک وار اثر کر جاندہ ہے اقبال فرماندہ ہے چڑھتی ہے جب فخر کی سان پہ تیرے خودی چڑھتی ہے جب فخر کی سان پہ تیرے خودی ایک سپاہی کی ضرب کرتی ہے کارے سپاہ فخر ہے بیروں کبیر فخر ہے شاہوں کا شاہ کچھ بولو پکی بات صرف ایمان نو مضبوط کرن دی ضرورت ایمان ہوئے مضبوط تے پاکستان میں اللہ کریم نے او نعمت رکھیاں نے 4 موسم یار تیرے تے ہر قسم دی فصل بھی ہوئے اتنی گندم تے اتنے چاول ہوندے نے کہ پورے بر اعظم ایشیا نو تسی رجا سکدے ہو اجے بلوچستان ادھے تو زیادہ غیر آباد پہ ہے انہوں آباد کر لو
ادھی دنیا تو زیادہ صرف پاکستان انہوں دی روٹی پوری کر سکتا ہے تے پھر بھی تسی کشکول لے کے پنڈے پے کیوں کہ اس جگہ دے ہوتے رسول اللہ دا دین نافذ رہی دین رسول اللہ دا نافذ ہوئے پھر دیکھ کہ برکتاں آندیاں کیویں نے تے انشاءاللہ ہن جے دنیا تحریک لبیک یا رسول اللہ دی جانب تیزی نال آ رہی ہے مینوں یقین ہو رہا ہے کہ جلد ہی انشاءاللہ پاکستان دے تخت رسول اللہ دا دین نافذ ہوئے گا کہتے ہیں کیسے میں کیا استاد ساڑھے فرماتے ہیں دین کا کام ہم کر نہیں رہے دین کا کام ہو رہا ہے یہ ساڑھیاں کوششاں نال نہیں ہے جتنا بھی دین اتے آیا دین اپنی پاور نال آیا تو انشاءاللہ وقت قریب ہے جدو تھانے کچہری تو لے کے پارلیمنٹ تک رسول اللہ دا دین ہو گئے مظلومہ دیا سنیا جامن گیا کیونکہ لطف کا عام ہو ہی جائے گا اونچی آوازیں بولو لطف کا عام ہو ہی جائے گا شاد ہر ناکام ہو ہی جائے گا اور سائلوں کچھ انعام ہوگی جائے گا کچھ نہ کچھ انعام ہوگی جائے گا کہتے ہیں کب ہوگا مولانا میں کہ کب تے اپنے وقت تے ہونا ہے کم کرو تے صحیح پتہ لگے میں دین واسطے کیتا ہے باقی انشاءاللہ وقت قریب آ چلے انشاءاللہ بابا فرما گیا اے رضا ہر کام کا ایک وقت ہے اے رضا ہر کام کا ایک وقت ہے دل کو بھی آرام ہو ہی جائے گا انشاءاللہ وقت قریب ہے جدو حضور دا دین آئے گا تے زینب دیکھ جناب اعلیٰ اس بچی دی اجی خسڑن والے بھی قاضی آ جاؤں گے تے وہ دے قاتلانو چوکا میں چی لٹکا گے پھر ساڑھے دلو سکون ملے گا غازی مقتاد رو رات دے ہنیرے میں تختہ دار والے جاؤں والے علویو تختہ دار تے لٹکایا جاوے گا وہ وقت بھی قریب ہے جدو رانا سنات خاقان عباسی تے حسن اقبال تے نواز شریف تے شہباز شریف جیسے ڈاکوانو شہداء ختم نبوت کی سانس تے اللہ چوکا میں لٹکایا جائے گا انشاءاللہ جدو وقت آنا ہے پھر دل کو بھی آرام ہو ہی جائے گا لطف کا عام ہو ہی جائے گا سانو کہتے ہیں درداری دا بچہ بھی بولدا ہے کہ جناب مولویوں کے حلوے کو خطرہ پڑ گیا میں کہ بچہ ساڑھے حلوے نو خطرہ نہیں پیا تیری تے تیرے پیو دی چوری نو خطرہ پہ گیا ہے شیخ رشید دلال حویلی دے کردے کالے کرتوتا نو خطرہ پہ گیا نواز شریف دے حرام دے بال نو خطرہ پہ گیا یہودیاں دے امریکیاں دی جگتی نو خطرہ پہ گیا عمران دی ڈانس پارٹی نو خطرہ پہ گیا کہ ہر طرف تو آواز آ رہی ہے آیا آیا دین آیا آیا ہاتھ اٹھا کے او بندہ ساڑھے رل بولے جڑا تحریک لبیک پاکستان تحریک لبیک یا رسول اللہ پاکستان نل کھڑا ہے تے لبیک دی کرین تے مہر لا کے چاندہ اس کرین نل سارا گند دور کیتا جائے پاکستان تے اسلام تے دشمن چک کے پرا سٹے جاون اسلام تے پاکستان تے رستے سندے کیتے جاون او ہاتھ اٹھا کے بولے آیا آیا دین آیا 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 دین آیا آیا
ختم نبوت. پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ مالک کریم اپنے حبیب دا صدقہ آج دی یہ بابرکت محفل نو اپنے کرم نال قبول فرما کے حاجی ملک افتخار احمد صاحب اور انہوں نے اہل خانہ طرفوں یہ تمام اہتمام و انتظام قبول فرمائے. انہوں نے رزق حلال اس برکت عطا فرمائے. اور جتنے مہمان انہوں دی دعوت تے آئے علماء مشائخ صوفیہ سادات اللہ سب نو مرد دم تک میرے سمیت رسول اللہ دے وفادارہ میں شامل رکھے. مرد دم سارے نو کلمہ نصیب فرمائے. عالم اسلام دے مظلومہ دی رب مدد فرمائے. وطن عزیز پاکستان دی خیر فرمائے. وآخر دعوانا الحمدللہ.